مصطفیٰ خیر الورا تیرے جیا میں تھوڑے اکھن تو بغیر سپیکر چھڑ رہا تو ایڈی کنجوسی تھلے نہیں جن دے بازن وچ طاقت کھڑے کرو میرے پتہ چلے یا مصطفیٰ یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو وی کہنا پیا نبیاں نو وی کہنا پیا اوہ نبیاں کہہ دیتا تسی امتیوں کے چپ بیٹھے ہو نبیاں نو وی کہنا پیا تیرے جیا کوئی نہیں